جبریل میں اس بندے دے نال پیار کرنا ہے تم یہ دے نال پیار کر پھر جبریل امین علیہ السلام بھی پیار کرن لگ پیندے نے پھر جناب والا رب تعالیٰ دا حکم کی ہوندا ہے اے جبریل میں اس بندے دے نال پیار کرنا ہے تم ہی پیار کر جنے آسمان تے ملائکہ نے فرشتے نے سارے دعا دے ہو میرے فلاں بندے دے نال پیار کرو سبحان اللہ نہ لے کے کیا جاندا ہے فلاں بندے دے نال رب پیار کرنا ہے پیاؤ جبریل پیار دے نے اے ملائکہ سارے تسی بھی پیار کرو جناب والا فرشتے بھی پیار کرنا پہنے آسمان والے پھر جناب والا مقام آتا جانا ہے پھر رب تعالیٰ دی رات فرماتے ہیں جبریل دنیا تیری اعلان کر دے جبریل دنیا تیری اعلان کر دے کہ میں فلاں بندے دے نال پیار کرنا ہے میرا جبریل بھی پیار کرنا ہے سارے فرشتے بھی پیار کرنے اے دنیا والے ہو اسی بھی اس میرے بندے دے نال پیار کرو اے سمجھ لو کہ رب تعالیٰ فرما رہا ہے میرے علی حجویری دے نال پیار کرو اے دنیا والے ہو میرے علی حجویری داتا گنج بخش علی حجویری دے نال پیار کرو اے دنیا والے ہو میں اس بندے دے نال پیار کرنا ہے میرے فرشتے بھی پیار کرنے نے اسی بھی سارے پیار کرو میرے معین و دین دے نال پیار کرو میرے فرید و دین دے نال پیار کرو میرے قطب و دین دے نال پیار کرو میرے نظام و دین دے نال پیار کرو میرے علی دے نال پیار کرو فرماتا میرے علی دے نال پیار کرو اے میرے بندیاں دے نال پیار کرو کیونکہ میں انہاں دے نال پیار کرنا ہے انہاں نے اللہ اللہ کر کے رب نو راضی کیتا ہویا ہے اللہ اللہ کرتے کرتے